برکتاں لٹ لیا جے رمضان دے اندر بڑا مبارک مہینہ آ رہا ہے اللہ فرماندے نے آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹاؤن واسطے آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹاؤن واسطے بن آیا جے نجات دا سامان گناہ بخشاؤن واسطے بن آیا جے نجات دا سامان گناہ بخشاؤن واسطے کتا پیارا ہے مہینہ لاجواب انہیں کی ایک کرو لکھ دا ثواب کڈا پیارا ہے مہینہ لاجواب نیکی ایک کرو لکھ دا ثواب نیکی ایک کرو لکھ دا ثواب کیسا ملے آ مہینہ عالی شان رب نو مناؤن واسطے کیسا ملے آ مہینہ عالی شان رب نو مناؤن واسطے اور نوری چن چڑھے جدو آسمان تے لگ جاندیاں پابندیاں شیطان تے لگ جاندیاں پابندیاں شیطان تے روزے داراں دا نہ کرے نقصان روزے تو رہان واسطے روزے داراں دا نہ کرے نقصان روزے تو رہان واسطے آیا دنیا تے ماہ رمضان رب نو منان واسطے نیکیاں کمان واسطے نیکیاں کمان واسطے او جنوں ماہ رمضان دا احساس نہیں ایویں سمجھو ایمانوں دے پاس نہیں او غریب ہووے باویں خان لوکانوں وکھان واسطے آیا دنیا تے ماہ رمضان نیکیاں رحمتاں لٹان واسطے بن آیا جے نجات دا سامان گناہ بخشاؤن واسطے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ قرآن پڑھو گے اللہ تعالیٰ تنوں بیماریاں تو شفا دے چھڑے گا اللہ اکبر حضرات محترم اگلی ایک اور تنوں فائدہ دسا قرآن پاک دی تلاوت دے فوائد پیا بیان کرنا دو ہو گئے جے تیسرا فائدہ اللہ دے قرآن دی تلاوت دا اللہ اکبر حدیث پاک اندر آندا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا میری امت دے لوگو اللہ دے گھراں دے وچوں اللہ دے گھراں مسجداں دے وچوں اللہ اکبر جدوں لوگ جمع ہو جاندے نے کسے ایک اللہ دے گھر دے اندر کٹھے ہو کے بیٹھ جاندے نے تے اللہ دا قرآن پڑھن لگ جاندے نے اللہ دا قرآن سنن لگ جاندے نے قیام اندر قرآن سن دے نے قرآن پڑھ دے نے رمضان اندر قیام بھی ہونے جے اللہ اکبر فرمایا قرآن پڑھ دے سن دے نے اللہ اکبر تے پھر پتہ ہے کی ہوندا جے آپس دے اندر جدوں دین دے معاملات اندر قرآن دے احکامات تے گفتگو کیتی جاندی ہے تے اللہ تعالی انہاں بندیاں تے نے راضی ہوندے نے اللہ انہاں تے سکینت نازل کر دیندے نے اللہ اکبر راحت نازل ہوندی ہے انہاں نوں سکون لب جاندا ہے انہاں نوں نیکیاں کرن دے اندر اللہ تعالی استقامت دے دیندے نے انہاں نوں قرار مل جاندا ہے پھر اللہ دی رحمت انہاں لوگاں نوں اپنے گھیرے چ لے لیندی ہے ایمانداری دی گل ہے مینوں اپنے مالک دے ہاں بڑی امید ہے تسی بیٹھے ہو مرکز توحید اندر اللہ تانوں اپنے رحمت دے گھیرے چ لیا ہویا جے اللہ دی رحمت دے فرشتے تانوں اپنے پراں دے گھیرے چ لئی کھڑے نے اللہ اکبر جڑا بندہ اللہ دی رحمت دے گھیرے چ آ جائے گا پھر شیطان اون دے قریب نہیں آئے گا پھر گناہ اون دے قریب نہیں آئے گا پھر شیطانی وسوسیاں تو وہ بندہ بچا لیا جائے گا اللہ تعالی دی طرفوں قرآن پڑھن والیاں واسطے سکینت نازل ہوندی ہے تے اللہ دی رحمت دے فرشتے انہاں نوں گھیرا پا لیندے نے اللہ اکبر پھر اللہ انہاں تے اتنا راضی ہوندے نے اس زمین تے میرے اللہ دا ذکر کر دے نے اللہ آسمان تے مقرب فرشتیاں چ بیٹھ کے انہاں بندیاں دا ذکر کردا جے انہاں بندیاں نوں یاد کردا ہے زمین تے تو میرے اللہ نوں یاد کیتا آسمان تے مولا تینوں یاد کر رہے نے زمین تے تو اللہ دا ذکر کیتا آسمان تے اللہ تیرا ذکر کر رہے نے یار کڈی وڈی خوش قسمتی دی بات ہے اج دنیا دے اندر دنیا دا کوئی لیڈر تیری غیر موجودگی اندر تیرا ذکر کر چھڈے بندے چھاتی چوڑی کر کے ٹر دے جے اج اسمبلی ہال دے اندر کسے بندے دا تذکرہ چھڑ جائے
تو بندیاں نو کہندا ہوندا ہے میں ہاں جدا تذکرہ سملیات دے اندر ہویا ہے اج جناب جیو نیوز تے تیری پٹی چل جائے تے بندے بڑے مہان کر دے جے کہ میرا ذکر جناب جیو نیوز والیاں کیتا ہے اوے دنیا دیاں گلاں نے او بندہ کڈی اونچی شان والا ہوئے گا جدا ذکر کرن والا خود رب رحمان ہوئے گا وہ کڈی اونچی شان والا ہوئے گا اللہ اکبر اللہ تعالیٰ جدا ذکر کر رہے نے اللہ نو تو یاد کر میرا مولا تینوں یاد کرے گا اوے مینوں یاد تو کر میں تینوں یاد کراں مینوں یاد تو کر میں تینوں یاد کراں وچ قرآن دے خود فرماوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ بگڑے سارے کم بناوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ پتھر دے وچ کیڑیاں نو وی فکر نہیں پتھر دے وچ کیڑیاں نو وی فکر نہیں کیونکہ تھا تھا رزق پچھوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ اللہ اکبر حضرات محترم تلاوت قرآن دا تانوں چوتھا فائدہ دساں اللہ دی فضل و رحمت دے نال اج میں بڑے موتی لے کے آیا تواڈے واسطے اللہ اکبر چوتھا فائدہ قرآن پاک دی تلاوت دا حضرات محترم تلاوت کریا کر اللہ دے قرآن دی بڑے بڑے ثمرات ملنے نی حدیث پاک اندر آندا ہے ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام این کر کے تشریف فرمانے حضرت جبرائیل علیہ السلام بھی میرے نبی دے کول بیٹھے نے تے آسمان تو ایک آواز آئی ہے اللہ اکبر آقا فرماندے جبرائیل ایک کادی آواز ہے کادی آواز ہے تے حضرت جبرائیل فرماندے نے آقا جی اللہ اکبر آج آسمان دا او دروازہ کھولیا گیا ہے جڑا پہلے کدی نہیں کھولیا گیا تے او تو ایک فرشتہ اج زمین تے آیا جے جڑا پہلے کدی نہیں آیا فرشتہ آ گیا ہے میرے نبی نو سلام عرض کیتا ہے تے کہن لگا سونیا میں تواڈے واسطے دو نور لے کے آیا دو نور ایک سورۃ الفاتحہ ہے تے ایک سورۃ البقرہ دیاں آخری دو ایتاں نے اللہ اکبر آخری دو ایتاں سورۃ البقرہ دیاں اللہ اکبر فرشتے ریا کہ میرے نبی نو دو نور دے چھڈے نے تے نال نال فرشتہ پتہ ہے کی کہندا پیا ہے کہندا سونیا اپنی امت نو کہہ چھڈو نا جیڑا بندہ سورۃ البقرہ دیاں دو آخریتاں تلاوت کر کے اللہ کولو جو منگے گا اللہ انہوں عطا کر چھڈے گا اللہ انہوں عطا کر دیں گے وہ دی دعا رد نہیں کیتی جائے گی کہندے ہو مولانا ساڑیاں دعاواں قبول نہیں پیاں ہوندیاں اوے اللہ دے بندے قرآن پڑھیا کر تیریاں دعاواں قبول ہون گیاں قرآن پڑھیا کر اللہ تیرے تے مہربان ہو جان گے اے قرآن پاک دی تلاوت دا میں تینوں چوتھا فائدہ بیان کیتا ہے جو مالک کو منانا چاہنا ہے جو اللہ کو حاصل کرنا چاہنا ہے تلاوت کریا کر اللہ کو منگیا کر تینوں لب جائے گا سونیا اللہ اکبر قرآن پاک دی تلاوت دا ایک پنجواں فائدہ تواڈے سامنے بیان کراں نبی پاک علیہ السلام فرماندے نے دنیا کائنات دے لوگو جڑا بندہ رات نو اللہ اکبر قیام دے اندر ایک 100 ایتاں تلاوت کرے گا اللہ تعالیٰ دے چینے مہربان ہون گے کہ ساری رات دا قیام دے کھاتے چ لکھ دیتا جائے گا انجیے جویں بندہ ساری رات قیام اندر گزار دیتی ہے اللہ دی عبادت اندر گزار دیتی ہے تلاوت قرآن دا ایک 6واں فائدہ تواڈے سامنے میں بیان کراں اور جان دے ہو جڑا قرآن والا ہے جڑا قرآن پڑھن والا ہے جڑا قرآن نال پیار کرن والا بندہ ہے وہ بڑی اونچی شان والا جی نبی پاک علیہ السلام فرما نے خیرکم من تعلم القرآن وعلم اللہ اکبر آقا فرماندے نے دنیا دے اندر اوے ڈیرے والے ہو تسی سمجھ دے ہو کہ بہترین بندے ہونے جنہاں دے ڈیرے چنگے نے تسی سمجھ دے ہو کہ بہترین بندے ہونے جنہاں کول کوٹھیاں چنگیاں نے جنہاں کول گڈیاں چنگیاں نے جنہاں کول شہرت بڑی ہے جنہاں کول مال بڑا ہے تسی سمجھ دے ہو کہ اللہ اکبر بہترین بندہ تے ہوئے جڑا MNA بن گیا ہے جڑا وزیر بن گیا ہے جڑا وزیر اعظم بن گیا ہے یہ سارے اپنی اپنی جگہ تے پر قسم رب ذوالجلال دی ہے
بہترین بندہ ویکھنا ہی قرآن پڑھن والا ویکھ لے قرآن پڑھان والا ویکھ لے اللہ اکبر بہترین امت محمدیہ دے لوگ قرآن پڑھن والے قرآن پڑھان والے اللہ اکبر اے بہترین لوگ نے اللہ اکبر تسی کہو گے لو جی انہاں دی کیڑی گل ہے اے مولوی نے اے قاری تے جڑے حافظ نے انہاں دی کیڑی قدر ہے معاشرے دے اندر انہاں دی تے عزت ہی کوئی نہیں 10-15 ہزار تو ود انہاں نوں تنخواہ ہی کوئی نہیں دیندا اللہ اکبر ماڑے ماڑے گھراں دے قاری دے ماڑے ماڑے گھراں دے اللہ اکبر اے حافظ قرآن نے انہاں دی کیڑی قدر ہے انہاں دی کیڑی اہمیت ہے اوے بیلیا غلط فہمی اندر نہ رہ جاویں اللہ دی قسم اگر قرآن دے قاری دی عزت نہیں پھر معاشرے سے کسے دی عزت نہیں جے دین دے عالم دی عزت نہیں پھر کسے دی عزت نہیں میں تانوں دساں قاری قرآن دی عزت کی ہے میں تانوں دساں عالم دین دا مقام کی ہے تیرے مرکز توحید اندر اذان ہو گئی ہے تے اذان تو بعد جماعت دا وقت ہو گیا ہے تیرے علاقے دے چودھری آ گئے نے نماز پڑھنے واسطے تیرے علاقے دے ایم پی اے بھی اللہ توفیق دیتی ہے ایم این اے بھی آ گیا ہے چلو انج کرو وزیر اعظم بھی آ گیا جے ملک دا صدر بھی آ گیا جے وضو کر کے مسجد توحید اندر داخل ہو گئے نے آ گئے نے صفاں دے اندر کھڑے ہو گئے نے انتظار پہ کر دینے وزیر اعظم صاحب کا انتظار ہے وزیر اعظم ملک دا آندا بھائی جان امام دے آن دا انتظار ہو رہا ہے قاری صاحب دے آن دا انتظار ہو رہا ہے اللہ اکبر قاری صاحب آ گئے نے مصلی تے کھڑو ہو گئے نے آ کر کے اللہ اکبر تے پیچھے سارے کھڑے نے امام اگے مصلی تے کھڑا ہے اے سارے لین اندر لگے رہے امام انہاں نوں لیڈ کردا پیا ہے اے حافظ امام بھاویں کالے رنگ دا کیوں نہ ہوے بھاویں ماڑے گھر دا کیوں نہ ہوے اوے اللہ دی قسم ڈیرے والیو حافظ قرآن اے دین دا عالم اے قرآن دا قاری جدو اللہ اکبر کہے گا اے دے تو بعد تیرا وزیر اعظم کہے گا اے پہلے رکوع اندر جائے گا وزیر اعظم بعد اندر جائے گا اے پہلے سجدے چ جائے گا وزیر اعظم بعد اندر جائے گا اللہ نے انہوں وزیر اعظم نو تیرے حافظ دے تابع کر دیتا ہے اے دی اطاعت تے نو مجبور کر دیتا ہے اللہ فرماندے نے اے وزیر اعظم جنی دیر تک میرا حافظ میرے دین قرآن دا قاری اے دین دا عالم سجدے چ نہیں جائے گا تیری جرت نہیں تو سجدے چ چلا جاویں اگر جائیں گا میں تیری شکل تبدیل کر چھڑاں گا اگر جائیں گا میں تیرا چہرہ بگاڑ چھڑاں گا ادا ادب کرنا ہی ادا حیا کرنا ہی ایدی قدر کرنی ہے تے جتھے حافظ قرآن نے سجدہ کر دیا پیر رکھے نے اوتھے اللہ وزیر اعظم دا سر رکھا کہ دنیا نو پیغام دیندا پیا جے کون ہے عزت والا کون ہے شان والا اوے عزت والے قرآن والے شان والے قرآن والے اوے اللہ دیو بندیو ہاتھ بن کے پیانا ماں اپنے بچیاں نو قرآن پڑھا لو اپنے بچیاں نو دین پڑھا لو اپنے بچیاں نو دیندار بڑھا لو اوے اللہ دیو بندیو عزت دین اندر جے عزت قرآن اندر جے اوے اپنے بچیاں نو دیندار بناؤ نا اوے مر جانا جے دنیا چھڑ کے چلے جانا جے اے سارا کچھ ایتھے پیا رہ جانا ہے جے تیرا بچہ حافظ قرآن ہوئے گا تیرے سر تے تاج رکھ دیتا جائے گا جے تیرا بچہ دین دا عالم ہوئے گا تیرے مرن تو بعد تیرے واسطے دعاواں کردا رہے گا اے جڑا فقیر تواڈے سامنے میں میرے باپ بڑیاں محنتاں نال مینوں پڑھایا ہے تے میری کوئی انج دی نماز نہیں انج دا کوئی بیان نہیں انج دی کوئی دعا نہیں جدے چ میں اپنے ابو واسطے اپنی ماں واسطے دعاواں نہ کردا ہاں اوے بچے دین پڑھا جاؤ تواڈے بچے دیندار بن گئے تواڈی بخشش دا سامان بن جان گے لاہور دے اندر ایک بندے نے فروٹ دی ریڑھی لا لا کے اپنے پتر نو پڑھایا 22 سال دوسرے ملکاں دیاں ڈگریاں لے کے آیا جے تے جدوں واپس آیا تے باپ فوت ہو گیا جدوں ابو فوت ہویا نا تے جناب امام صاحب جنازہ پڑھان لگے تے کہندا مولانا دسو تے صحیح نا جنازے چ پڑھنا کی ہے اونے آکھیا اللہ دیا بندیا 22 سال ڈگریاں کمائیاں نہیں ایک ڈگری بھی انج دی نہیں ہو لئی کہ تم باپ دا جنازہ پڑھ سکے تینوں باپ دے جنازے واسطے دعا ہی نہیں آندی اونے اپنیاں ساریاں ڈگریاں اپنے باپ دی قبر تے اگ لا کے ساڑ دیتیاں کہنے لگا ابا اٹھ کے دسنا کیڑی ڈگری پڑھا تے اللہ تینوں معاف کر چھڑے گا کیڑی ڈگری دی میں تلاوت کراں تے اللہ تیرے تے رحم کرے گا اوے اللہ دیا بندیا کوئی انج دا بھی اپنی اولاد نو دے جا جڑا تیرے بھی کام آ جائے اللہ اکبر حضرات محترم 2-4 دن پہلا ساڈے ایک بڑے قریبی دوست ڈچکوٹ فیصلہ آباد دے رہن والے محترم ماسٹر محمود صاحب اللہ دا بڑا ولی
بندہ سی، ایڈا چاہ سی دل اندر کہ میرا پتر قرآن دا قاری بن جائے، قرآن دا حافظ بن جائے۔ 2-4 دن پہلا وفات پا گیا اللہ دا ولی، بڑا قرآن دا دیوانہ سی، بڑا قرآن نال پیار کردا سی۔ جتھے جناب ملاقات ہونی نہ بیان کرن لگیا تے کہندا مولا نہ قرآن بہتا سنایا جے، اللہ دے قرآن دی بہتی تلاوت کریا جے۔ انہیں اپنے بچے نو قرآن دا حافظ بنایا، بڑی ہوندی تمنا سی، کہندا سی مولا دعا کرو نا اللہ میرے پتر نو قرآن دا حافظ بنا دے۔ زندگی دا پتہ کوئی نہیں، ایک کوئی خواہش رکھنا وا اللہ سونیا دنیا تو جان تو پہلا میرے پتر نو قرآن دا حافظ بنا دے، بڑی خواہش تمنا رکھدا سی۔ اللہ اکبر، ڈیلی روٹین دے نال فیصلہ آباد اپنے پتر نو لے کے جاندا پڑھان واسطے تے روزانہ واپس لے کے آندا۔ کوئی 90 کلومیٹر دا سفر بندا جے، روزانہ آن جان والا اپنی فیکٹری دے وچوں اپنا کام چھڈ دیندا سی تے حافظ قرآن واسطے ٹائم کڈدا سی۔ میں اپنے پتر نو دین پڑھانا ہے، میں اپنے پتر نو قرآن دا قاری بنانا ہے۔ 9 مہینے اندر دے پتر نے قرآن حفظ کیتا ہے، عبداللہ محمود نے، بھائی شبیر جان صاحب دا بن جائے 9 مہینے اندر بچہ قرآن دا حافظ بن گیا۔ چند دن پہلے ہی ڈسکوٹ اندر میرا بیان سی، سارے بیان اندر وہ بندہ بہ کے روئی گیا تے بعد اندر کہندا مولانا اللہ اج بڑیاں چنگیاں تواڈے کول گلاں کرائیاں نے، بڑے لوگاں واسطے نجات دا تے ہدایت دا سبب انشاءاللہ بن جان گیاں۔ ساری تقریر وچ روئی جاندا سی تے تقریر تو بعد کہن لگا مولانا مبارک ہوئے میرا پتر قرآن دا حافظ بن گیا ہے، میرا پتر قرآن دا قاری بن گیا ہے۔ میں کہا ویر دنوں مبارک ہوئے، تیری خواہش ہی بڑی سی۔ جدوں لاک ڈاؤن ہویا نا پچھلے سال مدارس بند ہو گئے، او بندہ کار بہ کے اپنے پتر دے روزانہ 3-3 4-4 پارے 5-5 پارے آپ سنیا کردا سی۔ میرے پتر نو قرآن نہ بھول جائے، قرآن دا حافظ بنانا ہے پتر نو تے قرآن دا حافظ پتر بنے تے باپ ٹر گیا ہے، باپ اللہ دی جنت دا مہمان بن گیا ہے۔ مینوں ایمانداری نال دسو نا یار، او بچہ جدوں رمضان اندر تراویحاں پڑھائے گا، اللہ دے قرآن دیاں تلاوتاں کرے گا، اللہ دے باپ تے کنیاں مہربانیاں فرمان گے۔ اللہ اکبر، تے اسی تے آنے آ کیڑی لوڑ ہے بچیاں نو قرآن پڑھان دی، انہوں حافظ بنا کے کی کران گے؟ انہاں مدرسے والیاں دی کیڑی قدر ہوندی ہے، داڑاں لبدیاں نے انہاں نو مدرسے اندر، پھٹے کپڑے پائے ہوندے نے انہاں بچیاں نے، اے تے غریباں دے بچے نے جڑے مدرسیاں دے اندر جا کے پڑھدے نے۔ اللہ اکبر، عزت والے تے او بچے نے جڑے گڈیاں تے جاندے نے، جڑے جناب اللہ اکبر زمانے دے امیر لوگاں دے بچے نے۔ اے دس مینوں اللہ دیا بندیا کی تو سمجھنا ہے انہاں بچیاں دی کوئی شان نہیں، انہاں بچیاں دا کوئی مقام نہیں۔ میں تینوں دساں انہاں بچیاں دا مقام کی ہے۔ تیرے وزیر دا بچہ جاندا ہوئے گا BMW تے سوار ہو کے پڑھن واسطے، تیرے مشیر دا بچہ جاندا ہوئے گا فارچیونر تے، تیرے وزیر اعظم دا بچہ جاندا ہوئے گا لائن کروزر تے پڑھن واسطے۔ اور یار کسے دا بچہ ہیلی کاپٹر تے چلا جاندا ہوئے گا پڑھن واسطے، مگر اللہ دی قسم ہے اے حافظ قرآن، اے دین پڑھن والا، قرآن پڑھن والا جدوں کروں بار پیر پاندا ہے تے اللہ دی رحمت دا فرشتہ اے دے پیراں تھلے اپنے پر بچھا دیندا جے۔ او جہازاں تے جا رہے نے، گڈیاں تے جا رہے نے، اے اللہ دی رحمت دے فرشتے دے پیراں تے چل کے جا رہے۔ مینوں 10 کی دا پروٹوکول زیادہ ہے۔ او بچہ کروں جاندا ہے نا، اودے ماپے دعا کر دے جے، اے کروں جاندا ہے سمندر دیاں مچھلیاں بھی دعاواں کر دیاں۔ پروٹوکول بڑا ہے نا بچیاں دا۔ اللہ اکبر، او بچیو گل سنو نا محبت پیار دے نال۔ میں جناب ڈیرہ غازی خان مرکز توحید دے اندر اللہ اکبر اپنے جناب مرکز دے استاداں کرام نو خراج تحسین پیش کراں۔ میں انہاں بچیاں نو جڑے قرآن پڑھ رہے نے انہاں نو خراج تحسین پیش کراں۔ میں انہاں دے ماپیاں نو جنہاں اپنے بچیاں نو قرآن پڑھایا ہے خراج تحسین پیش کراں محبت و پیار دے نال۔ میں نہ ہوسی معاشر دا میدانے پر میں سی رب رحمانے قرآن والے اچھے شان والے، قرآن والے اچھے شان والے، نظر آسن وچ خزینے کئی چمک دے حسن سینے، ایمان والے اچھے شان والے۔ اللہ
اللہ اکبر پروٹوکول کی ہوئے گا حافظ قرآن دا اللہ کی کہن گے حافظ قرآن دیاوے دس جنت نو لے جاوے دس جنت نو لے جاوے اج اس نو حق ہے حاصل جنو مرضی بخشاوے اج اس نو حق ہے حاصل جنو مرضی بخشاوے ماں باپ بلائے جاسر ماں باپ بلائے جاسر سونے تاج پوائے جاسر پہچان والے اونچے شان والے ایمان والے اونچے شان والے اوے حافظو اوے طالب علم مرکز توحید دیو گھبرایا نہ کرو ساڑھے کول خرچہ کوئی نہیں کھانا چنگا نہیں لبیا استادہ مار لیا ہے سفر کرنا پہندہ ہے امی ابو تو دور رہنا پہندہ ہے نہ گھبرایا کر اوے ویرہ ایک قرآن دے بدلے اللہ تینوں بڑیاں حصہ دینیاں نہیں اے تعلیم دے بدلے اللہ تینوں بڑا مقام عطا کر دینا ہے میرا مولا تیرے تے راضی ہو جانا ہے اللہ اکبر اے جڑا فقیر تیرے سامنے بیٹھا ہے میں جنوں پڑھن جاندہ سی نا مدرسے دے اندر میرے پنڈ بائی تو اللہ اکبر سہیوال دا جناب سفر کوئی 25 کلومیٹر دا سی تے 10 کلومیٹر تک کوئی سواری نہیں سی لبیا کر دی غربت بڑی سی گھر دے اندر اپنا سائیکل تک موجود نہیں سی جان دا خرچہ کوئی نہیں ہوندا سی تے میرے ابو جی مینوں پیدل چھڈن واسطے جاندے سن لوگاں دے بچے بڑے بڑے خرچے لے کے آندے نے بڑی بڑی چیزاں بڑا کے لے کے آندے نے میرے کو تے جان دا کرایہ بھی نہیں ہوندا ساڈے کول سائیکل بھی کوئی نہیں میرے کو نہیں پڑیا جاتا میرے پوجی رو کے میرے سر تے ہاتھ رکھ کے کہ اس پتر نہ گھبرا نہ پریشان ہو اے میرا پتر تو پڑھ جا میں تینوں دین پڑھاندا پیا ہاں میں تینوں قرآن پڑھاندا پیا ہاں اے میرے بچے تو سائیکل نو روئی جانا ہے میرا پترا قرآن پڑھ جا اللہ تم گھڑیاں عطا کر چھڑے گا اللہ تم شہرت عطا کر چھڑے گا آج گھڑیاں موجود نے پر دعاواں دینا بڑا موجود ہوئی نہیں آج کوٹھیاں موجود نے پر دعاواں دے وہ آج شہرت بڑی ہے کہنا میرا تو نہیں دیتی پر آج ساڑھے کوڑے بابا موجود ہوئی نہیں وہ بچیوں گھبرایا نہ کرو پریشان نہ ہویا کرو وہ مرکز تو ہید والے ہو اے جان دیو قرآن دی دولت بندے نوں لب جائے تے لوگ محبوب عوام کہن لگ جاندے جے قرآن دی دولت لب جائے تے قرآن دی دولت اللہ نام دتی ہوندی نا تے مینوں نہ کارے نوں کنے جاننا سی اللہ اکبر قاری کریم صاحب ایک جماعت دے کتنے بڑے شیخ نے اللہ اکبر میں سعودیہ دے اندر بھی عمرہ کرنے واسطے گیا نا تے اوتھے بھی میں لوکاں دی زبان وچ تواڈے سکاری دا نام سنیا ہے اے تے بیان ہوندے بھی لوکاں دے منہ نہ چڑے گئے نے اے دین دی وجہ کر کے عزت ہے قرآن دی وجہ کر کے عزت ہے اللہ اکبر حافظ ہو سارے تو دور ہو جان گے جدوں اللہ تعالیٰ تانوں کہن گے اج قرآن پڑھدا جا تے منزل چڑھدا جا جتھے اج تیری بننا سے اوتھے ویکھ اج میری عطا اوتھے ویکھ اج میری عطا اج ویکھ تو رب دے فضل لے تیرے واسطے ہیں محلے لوگوں نے محل تسی دیکھے ہونے نے سیمنٹ دے بنے ہوئے بجری دے بنے ہوئے پتھر دے بنے کسی دا شیشے دا بنے ہوئے گا اے حافظ قرآن دا محل دے بخا رہا اج ویکھ تو رب دے فضل نے تیرے واسطے ہیں محلے مر جان والے اونچے شان والے نظر آسن وچ خزینے کئی چمک دے حسن سینے ایمان والے شان والے اللہ اکبر تیرے والے ہو اللہ دے قرآن کی تلاوت کریا کرو امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ فرما دیا لے امی امان عائشہ فرما دیا لے نبی پاک نے فرمایا اے بندے قرآن دے ماہر نے قرآن دا علم رکھنے والے نے ہر قیامت دا دن ہوئے گا اللہ تعالیٰ دے اللہ
مقرب فرشتیاں دا انہاں لوگاں نوں ساتھ عطا کیتا جائے گا۔ اے جڑے میرے بزرگ بیٹھے ہو جڑے نہیں پڑھ سکے جڑے نہیں نفل پڑھ سکے قاری نہیں پڑھ سکے تواڈے دے اندر خیال آندا ہونا ہے کہ اے قرآن دے ماہراں واسطے شان ہے، قرآن دے قاریاں واسطے شان ہے، تے سانوں کی ملے گا؟ اللہ دی قسم تواڈے واسطے بھی تحفہ لے کے آیا جے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے قرآن دے ماہر اللہ دے مقدم فرشتیاں دے ساتھی ہون گے، قرآن پڑھن لگے آڑ جاندے نے زبان موٹی ہو گئی ہے، صحیح طرح قرآن نہیں پڑھیا جاتا پھر بھی پڑھتے نے۔ اللہ تعالیٰ نے انہاں واسطے تھوڑا اجر تیار کیتا ہو جائے، ڈبل اجر لگنا۔ بابا جی یحییٰ پیر محمدی رحمت اللہ علیہ دے ولی کیا کرے سن، قرآن بڑی معیار کتاب ہے، دنیا کی واحد کتاب ہے۔ قرآن پاک پڑھن دا بھی ثواب رکھتا ہے، جب پڑھتے ہیں پڑھن دا بھی ثواب رکھتا ہے۔ حضور فرماتے ہیں قرآن پاک کا ایک حرف پڑھو اللہ تعالیٰ 10 نیکیاں دے تے الف لام میم ایک طرف نہیں بے طرف نہیں، جڑا قرآن سمجھ کے الف لام میم پڑھے اللہ 30 نیکیاں دے دے تے جڑا اڑ جائے پڑھنے آیا اللہ کو 60 دے دے۔ اور ڈبل نیکیاں ملدیاں نے، ڈبل نیکیاں، گھبرانا نہیں، پریشان نہیں ہونا، بس قرآن دے قریب آنا ہے، قرآن کی تلاوت کرنی ہے، اللہ کی عزت دینی ہے، اللہ تعالیٰ شہرت دینی ہے، اللہ تعالیٰ کو مقام عطا کر دینا ہے۔ قرآن پڑھیا کرو۔ نبی پاک علیہ اور بھی میں احسان فرماتا ہے تم دین لگا، نبی پاک علیہ السلام فرماتے ہیں میرا بندہ سورۃ الاخلاص ایک مرتبہ پڑھتا ہے اللہ تعالیٰ انہوں 10 سپارے پڑھنے کے برابر ثواب دے دیتے ہیں۔ میرا بندہ 3 مرتبہ پڑھنے کا ہے اللہ تعالیٰ اس بندے نو اللہ اکبر پورا قرآن پڑھن دے برابر ثواب دے دے۔ اجے بھی نام پڑھو تے مرضی تواڈی ہے، اجے بھی تلاوت نام پڑھو تے مرضی تواڈی ہے۔ دو حدیثاں ہور سن لو پیار دے نال، نبی پاک علیہ السلام قرآن پڑھن والے نوں کیڑے کیڑے فائدے لبنے نے؟ اوے بیلیا مار جانا ہے، دنیا چھڑ کے چلیا جانا ہے، قبر دے اندر بڑے ہو کے معاملات ہونے نے، قبر اندر بڑے ہو کے مراحل ہونے نے۔ وہ اللہ دے بندیا قرآن دی تلاوت کریا کر، میرا مالک تیرے تے مہربان ہو جائے گا، اللہ تیرے تے کرم کر چھڑے گا۔ حضور فرماتے ہیں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی جو بندہ قبر چلا جاتا ہے کہ اللہ کا ایک فرشتہ کیا قبر عذاب لے کے آتا ہے، اللہ سن محفوظ فرما لے عذاب قبر کو۔ فرمایا جدوں سیر والے پاسوں لے کے آئے گا یا قرآن کی تلاوت کرنے والا بندہ ہے، ایک تلاوت انہوں روک چھٹے گی، خبردار ہے اے قریب نہ آئی، ایک قرآن پڑھنے والا بندہ ہے جدوں سامنے وہ لے کے آئے گا، اے جڑا بندہ صدقہ کرنے والا ہے، اللہ کے راستے میں خرچ کرنے والا ہے، دینی مدارس میں سپورٹ کرنے والا ہے، انہاں حافظات سے خرچ کرنے والا ہے، اللہ اکبر، وہ صدقہ انہوں روک چھٹے گا، خبردار دے قریب نہ آئی، یہ بندہ صدقہ کرنے والا ہے، جو پیرا کرنے آئے گا کہ اللہ دے کاغل چل کے آن والا بنا جڑا ذوق شوق ہے یہ انہوں روک چھٹے گا۔ اگلی حدیث سنا گا، نبی پاک علیہ السلام فرماتے ہیں جدوں کوئی بندہ فوت ہو جاتا ہے، یہ بندہ قبر چلا جاتا ہے، اللہ کے فرشتے انہوں سوال کرتے ہیں من ربکا ما دینکا من نبیکا، وہ اللہ دے بندے تیرا رب کون ہے؟ وہ بندہ کہتا ہے ربی اللہ، میرا رب اللہ ہے، ما دینکا میرا دین کی ہے، وہ کہتا ہے دینی الاسلام، میرا دین اسلام ہے، اللہ کو اکبر، وہ کہتا ہے کیا سننا من نبیکا میرا نبی کون ہے؟ مادا نبی محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تین گلاں دا جواب دے لیندا ہے تے فرشتے تے چوتھا سوال کر دے ڈیرے والے ہو، تین گلاں تے تسی عام سنیاں ہوئیاں نے، چوتھی گل بھی سن لو، چوتھا سوال کر دے فرشتے اے اللہ دے بندیا اے علم حاصل کتھوں کیتا ہے، پتہ کتھوں لگے ہے؟ وہ آندا میں اللہ دا قرآن پڑھدا رہیا ہاں، اللہ دے قرآن دی تلاوت کردا رہیا ہاں، قرآن دے ذریعے مینوں پتہ لگا ہے جدوں بندہ اے ذکر کردا ہے قرآن پڑھن والی آسمان تو بعد آتی ہے صدقتا صدقتا، میرا بندہ سچ بولتا پیا ہے، سچی گل پیا کردا، میرے فرشتو چھڈ دیو میرے بندے نوں کچھ نہ ہویا تو اے بندہ امتحان وچ پاس ہو گئے، اے قرآن پڑھنے والا ہے، آرام کر لین جو جاؤ جنت دے اندر، ایک جنت دا بہترین لباس میرے بندے نوں لیا کے پوا چھڈو، جنت دا بستر لیا
تے گرمی دی شدت ہے انج کرو نا جنت دا ایک دروازہ میرے بندے دی قبر وال کھول دیو قرآن پڑھن دے فائدے قرآن دی تلاوت دے ثمرات اللہ اکبر اگلی حدیث سماعت فرماؤ نبی پاک فرماندے کل قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت اندر قرآن پڑھن والے بندے واسطے قرآن دا سفارشی بن جائے گا قرآن کہے گا اللہ میں تیرا کلام نہیں اللہ میں تیرا کلام اللہ مینوں یہ پڑھدا رہندا سی اللہ میری سفارش قبول اللہ قرآن دی سفارش قبول کر کے اس بندے نو معاف کر چھڑن گے اگلی حدیث سنو نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ فرضی نماز پڑھن تو بعد ایک مرتبہ اپنی زبان نال آیت الکرسی دی تلاوت کردا ہے اللہ لا الہ الا هو والحی القیوم اللہ اکبر جڑا قرآن پڑھدا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے توحید پرست بندہ ہوئے آیت الکرسی پڑھیے فرضی نماز دے بعد اگر زور ویلے پڑھیے اثر تو پہلا مار گیا سیدھا جنت نو چلا جائے گا قرآن دی تلاوت دے فوائد دس نے سیدھا جنت نو نبی پاک فرماندے نے جڑا بندہ اخلاص نیت دے نال 10 مرتبہ سورہ اخلاص پڑھ لیندا ہے اللہ رب العالمین جنت چے دے واسطے ایک محل تیار کروا دیندے نے او جنت جی دے وچ ہمیشہ جوانی او جنت جی دے وچ ہمیشہ جوانی جی دے وچ مچھلی دی پہلی مہمانی جی دے وچ سونے تے چاندی دے برتن نصیباں والے سبحان اللہ برتن نصیباں والے سبحان اللہ برتن او جنت جی دے وچ زمردی زمینہ دے بچھیاں سبز رنگ کلینا تیرے شم دے تکیے لگے نے بڑی عیش و عشرت دے دریا وگے نے اندازہ نہ جنت دا تسی لا سکو گے کیڑی نعمت نو جھٹلا سکو گے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا قرآن بشارتاں دیندہ ہے مومنین نو قرآن حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نا مدینے دے بازار اندر گئے مدینے دے بازار اندر تے مدینے دے بازار لوگ کام کاج کر رہے ہیں او انہاں کاریاں نو انہاں حافظاں نو انہاں بچیاں نو عام نہ سمجھیا کرو اے میرے نبی دی وراثت دے وارث جے ایتھے کوئی ایم پی اے دا وارث ہوئے نا تے بندے چوک کے سلام کر دے ایتھے کوئی ایم این اے دا وارث ہوئے نا بندے ہاں نے کوئی گل نہیں گڈی دے چھڑو اے اپنا بندہ ہے اے فلانے دا وارث ہے کوئی گل نہیں اینو مکان چاہیے دے چھڑو کوئی گل نہیں دکان آؤ حضرت جی اوے بڑی خدمت کر دے ہو بڑا احترام کر دے ہو دنیا دے لیڈر دا جڑا وارث ہوئے تے اے حافظ اے قرآن دے قاری اے میرے نبی دی وراثت دے وارث دے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ مدینے دے بازار وچ نے تے لوگ کام کر رہے ہیں کہنے لگے ہو مدینے والے ہو او بازاراں وچ کام کر رہے ہو تانوں پتہ نہیں مسجد نبوی دے اندر اللہ دے نبی دی وراثت تقسیم کیتی جا رہی حضور دی وراثت ونڈی جا رہی ہے مسجد نبوی اندر صحابہ کہنے لگے ابو ہریرہ کی گل کیتی ہے اخے نبی پاک دی وراثت ونڈی جا رہی ہے مسجد نبوی دے اندر اللہ اکبر حضرات محترم تے صحابہ جڑے نے او دوڑ پہ مسجد نبوی دے وال جا رہے نے تیزی دے نال اللہ اکبر نبی پاک دی وراثت ونڈی جا رہی ہے ایک گل ضرور کراں گا صحابہ دوڑے جا رہے نے اے دا مطلب اے نہیں کہ دنیا دا لالچ لے کے جا رہے سن دنیا دا مال کمانا چاہتے سن نہیں خواہش ہے اللہ دے نبی دی کوئی نشانی مینوں ہی لب جائے اللہ دے نبی دی کوئی نشانی مینوں ہی مل جائے نا اللہ اکبر صحابہ جا رہے نے صحابہ چلو میرے پائیاں فرمائش کی تھی میں گل ایک تھوڑی سنا دیواں تو اس مقام تے اے میرے نبی دے یار کون عظمت تے شان والے او سونے نبی دے وزراء صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ او جنہ ظلم و جبر دے ہن زور توڑے ظلم و جبر دے ہن زور توڑے سمندران دے وچ وی دوڑائے گھوڑے
سمندران دے وچ بھی دوڑائے گھوڑے دریا جنانو دترا صحابہ واہ واہ صحابہ مومن تے فرضے ہر آن بولے مومن تے فرضے ہر آن بولے مومن تے فرضے ہر آن بولے جد تک ہے چل دی اے زبان بولے جد تک ہے چل دی اے زبان بولے پل پل صحابہ سا سا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ صحابہ چلے گئے تے تھوڑی دیر بعد واپس آ گئے حضرت ابو ہریرہ کہندے نے بازار وچ ہی کھڑے سن اجے کہندے او تسی واپس آ گئے جے کی ہویا کہندے ابو ہریرہ تینوں گل پھبدی نہیں سی تینوں انج نہیں سی کرنا چاہیے کی ہو گیا تو آکھیا حضور دی وراثت تقسیم ہو رہی اسی ویکھ کے اوتھے تک کچھ بھی نہیں تقسیم ہو رہا مذاق کیتا ہی ساڑے نال یار چنگا بندہ ہے حدیث دا حافظ ہو کے فرماندے اللہ دی قسم میں مذاق نہیں کیتا تواڈے نال تسی اوتے کچھ نہیں ویکھیا کہندے ویکھیا ہے کی ویکھیا ہے کہنے لگے اوتے کچھ بندے بہ کے قرآن پڑھ رہے سن کچھ نفل پڑھ رہے سن کچھ